کدی رات نو اٹھیا کر تے مصلا ڈا کے بیٹھ جیا کر، 2 رکعتاں پڑھ کے ہاتھ اٹھایا کر تے رو کے آکھیا کر اللہ اللہ بڑا دل کردا تیرا بیت اللہ ویکھیے، اللہ بڑا دل کردا اللہ اللہ تیرے بیت اللہ نو ویکھن نو، اللہ بڑا دل کردا حجر اسود تے بوسے لین نو، اللہ بڑا دل کردا اللہ بیت اللہ دے چکر لائیے، اللہ بڑا دل کردا اے انہاں گلیاں دی زیارت کریے جتھے پوری کائنات دا سردار چلدا رہیا ہے، اللہ بڑا دل کردا انہاں گلیاں نو چومیے جتھے آمینہ دے لال دے قدم لگے نے، رب اگے رویا کر رو کے آکھیا کر اللہ اللہ میں تے مزدور دیہاڑی لان والا، اللہ تیری رحمت نالی تیرا گھر ویکھنا وے، نہ امیراں دی گل نہ غریباں دی گل، مدینے نو جانا نصیباں دی گل، رب اگے رو کے آکھیا کر اللہ اللہ بڑا دل ترسدا تیرا گھر بیت